اج کدھر جاؤں میں چاچا؟ ٹھٹھے۔ چلو اللہ خیر کرے۔ کی دھی آندی انج دی ہے، کی بندہ۔ گھنٹہ پورا پٹا جیہڑا ذلیل تینوں تاں کر چھڈیا۔ چھ، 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 چھ۔ او ہو ہو ہو۔ صحیح ہے۔ ہاں جی، السلام علیکم۔ سوہنیو، کی حال نے؟ امید کرنا تسی خیر خیریت نال سو، ٹھیک ٹھاک ہوسو، تے میری دعا ہے کہ تسی ہمیشہ ہسدے وسدے تے خوش رہو۔ جناب، اج دی ویڈیو شروع کرن توں پہلے جنہاں اجے تک میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا ہے، اوہ مہربانی کر کے میرے چینل نوں سبسکرائب لازمی کر دینا ہے تے ویڈیو نوں لائک کر دینا ہے۔ تے جناب، اج دی ویڈیو دے وچ میں تہانوں وکھانا ہے کہ کچھ دن پہلے پچھلے ولاگ وچ اک ویڈیو میں اپلوڈ کیتی ہے سفیدے والی کہ سفیدے کیوں لایا ہے۔ سفیدے ذرا سگھنے لائے ہوئے نے، 5-6 فٹ دے، ٹریکٹر نہیں لگدا۔ تے پہلے اوہدے وچ کدو اسی لایا ہویا ہے، اوہ کدوآں دے ولاگ ہے، موبائل جیہڑا گم ہویا ہے، کھڑیتا ہے، اوہدے وچ نا ولاگ ہے تے اپلوڈ نہیں میں کر سکیا۔ تے انشاءاللہ زندگی رہی، نیکسٹ ٹائم انشاءاللہ جیہڑی وی سبزی لائی سی تہاڈے نال شیئر کرساں۔ تے باقی جناب، اوہدے وچ اسی ہن گڈدے پئے آں کنولا۔ اوہ جناب اج موٹر چلانی آئی، اجے مڑ تھوڑا جیہا موسم وی ٹھڈڑا ہے تے اجے پورا سورج نہیں نکلیا آیا۔ تے میں آکھیا بھئی آ اتھوں راہ چوں لنگھدیاں پیاں ویکھیا نظام، ایہہ پٹھے شٹھے وڈھیتے ہوئے نے تازے فریش، تے مال ڈنگر لیا کے نا مجھی نوں ایتھے اک وار چرا لویے۔ تے چلو والد صاحب جیہڑے نے اوہ پانی شانی لین اتنے ٹائم تک، چلو جس ٹائم چل گئے تے میں ذرا نا کو مجھی نوں چرا لواں۔ اوہ جناب اسی نا اج اوتھے گڈوں آں کنولا۔ ہن اوہ کنولا کو دو چوں بندیاں پچھے اتھوں علاقے دے، اوہ کی ہوندا ہے، کنولا کی ہوندا ہے؟ ہن کافی لوگ کنولے توں واقف نے، کنولا جاندے نے، کنولا ہوندا کی ہے۔ تے اسی وی پہلی واری ایکسپیرینس ہوئے کنولا، سپیشل کنولا، ہائیبرڈ کنولا گڈن دے۔ اوہ وی اگے تے اسی جٹ زمیندار جیہڑے آں، اوہ توری شوری ساگ دے تیل شیل بنا لئیدا دو چار مرلے گڈ کے۔ تے ہن ایس واری سپیشل جناب نا سرچ کیتی ہے کہ ہائیبرڈ کنولا جیہڑا ہے نا، اوہ گڈیا جاوے، نواں تجربہ کیتا جاوے۔ نویں تجربے دا اونج وی میں شوق رکھدا۔ تے اوہ جناب نا ہائیبرڈ کنولا وی آندا ہے، اوہ تہاڈے نال میں شیئر کرنا مال ڈنگر ڈک کے۔ تے نالے اوہ تہانوں وکھانا ہے بھئی اوہ گڈنا کیویں۔ نالے پہلی گل تے بھئی اوہ 6 فٹ تے فاصلے تے سفیدے لگے نے، تے ٹریکٹر نہیں لگدا۔ اوہ کوئی 10-15 دن ہو گئے نے، اوہ چوکدیاں پیاں، اوہنوں چوک چوک کے زمین تیار کیتی کہی نال ہی۔ ابے میرے اکلے جناب نا اوہ زمین چوکی ہے۔ تے باقی جناب اوہ ہن میں تہاڈے نال شیئر کردا اوہ گڈن دا کی طریقہ کار ہے، بی کیہڑا ہے، اوہ سارا نظام میں تہانوں نا جناب اج وکھینا۔ تے اوہ کنولا، ہائیبرڈ کنولا وی انج ہی ہوندا ہے جویں توری ہے، ساگ ہے، آ ساڈی جٹکی زبان ہے۔ اوہ ذرا ہائیبرڈ کنولا ہوندا، اوہدی 2-4 من جیہڑی اوسط ہے نا، ایوریج، اوہ زیادہ ہوندی۔ ہور باقی بس تھوڑا جیہا ناں نوں چینج کیتا ہے کنولا، ورنہ ہوندا ہے یا توری ساگ ہی ہے، ساڈی اپنی مادری زبان پنجابی زبان ہے۔ تے باقی میں اوہ جناب ویڈیو تہاڈے نال میں شیئر کردا جس ٹائم پانی لایا۔ ماڑے بندے وی وچے ہی آ۔ ماشاءاللہ۔ چاچا سنا، بچیا رہنا، ٹھیک ٹھاک ہے؟ آ سانوں تاں چاڑھ چھڈ۔ کی ہے؟ اتاں سانوں چاڑھ چھڈ۔ کدے؟ کدے دہلی۔ چاچا ہن ویڈیو تو ریکارڈ ہوندا پیا، مڑ نہ آکھیں میں دسیا نہ۔ السلام علیکم۔ سنا۔ اج کدھر جاؤں میں چاچا؟ ٹھٹھے۔ چلو اللہ خیر کرے۔ ہاں جی جناب، ہن میں لے کے جا رہیا، 2 گھنٹے ہو گئے نے، ویکھدے پئے ہو۔ سائیں آ گئے نے، بھوئیں شوئیں وہن لگ پئے نے، کنک گڈنی نے۔ ہن جناب میں مال لے جان لگا، پانی شانی پیوا کے بنھنا ہے تے مڑ اپنے او جاؤں۔ پانی شانی ابے لایا جائے تے ویکھدے ہیں حساب کتاب کتھے اپنے کو بی شی سٹدے ہیں جناب۔ چھ، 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 چھ۔ او، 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 او۔ ہاں جی، پیچ گئی ہے۔ بڑی گل ہے، بڑی گل ہے۔ بڑا تینوں تاں وخت پیا پٹے دا۔ ایہہ جٹاں دی زندگی دی آندی انج دی ہے، کی بندہ۔ گھنٹہ پورا پٹا جیہڑا ذلیل تے انت کر چھڈیا۔ نہیں، ایہہ تے گل ایندے وچ تے کوئی شک نہیں، مڑ جٹاں واسطے تے کم کوئی نہیں، توں وقت تے مڑ بتھیرا ہے نا۔ ہاں، وقت۔ ایہہ ہن کی پنڈیری کماکو دی لبھ گئی کدائیوں؟ چلو، بڑی گل ہے، بڑی گل ہے، بڑی گل ہے، بڑی گل۔ اللہ پاک اینوں بھاگ لیسی۔ چھ، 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 چھ۔ او ہو ہو۔ شپتل دی میں ویڈیو نہیں بنا سکیا، شپتل گڈیا پیا، پرسوں پہلے دن گڈیا، تے شپتل دی ویڈیو نہیں بنا سکیا۔ چھ، چھ، چھ۔ جناب، موٹر کوئی نہیں چلی ہوئی۔ ہن آیا، پانی شانی پوایا ہے، تے موٹر کوئی نہیں چلی، تے او پچھیا ہے بھائی، ہن جاؤ اسوں اپنے والد آل، پیو آل، او مینوں لگدا ہے اودے ہی ہونا ہے۔ ابا میرا جدوں پانی لینا، کوئی چوکی شوکی کردا پیا ہوسی۔ تے او جناب پچھنا ہے بھئی موٹر کیوں نہیں چلی یا کی سین ہویا۔ تو ویسے مینوں تھوڑا جیہا پتہ لگا ہے بھئی او ادوں اصل نا ایہہ موٹر کنیکشن ہے دوجے ڈیری والیاں پلیٹاں نال۔ تے او وی رشتہ دار ہی ہے نال والا وی۔ اس ترلا چا کیتا جنے میں تماکو لینا تے پنڈیری میری آئی پئی ہے، مہربانی۔ چلو، او انہاں وی آکھیا میں خیر آئی ہے، دیہاڑی ڈنگ نال مڑ کیہڑا۔ ہن ابے توں وی پچھ لینے آں۔ او ابا میرا چوکی ہی اجے لگا ہے۔ وڈیاں بندیاں دی وی کیا بات ہے، ساڈے تے ایڈا سٹیمنا ہی نہیں اج کل دے چھریک اچ۔ پر وڈیاں بندیاں دی کیا بات ہے۔ ویکھو، گند میں کل اکٹھا کر کے گیا تے ابے اگ اگ لا کے ساڑ چھڈے۔ او کی موٹر دا کی مڑ آکھیا نے؟ ہیں؟ موٹر چلاؤں گا نہیں تھا۔ صحیح ہے۔ سانوں تو مڑ سویرے ہی لبھنی۔ ہاں جی جناب، آ ویکھ سکدے ہو کہ دوجی واری، تریجی واری ابے جیہڑا ہے نا بھوئیں چوک چھڈی ہے کہی نال کلیاں۔ تے باقی مڑ اللہ پاک دی مرضی ہے مڑ، جویں خالق کرنا ہونا تے اونج ہی ہے نا۔ تے بھوئیں جیہڑی ہے نا، زمین جیہڑی نا، بڑی بہترین تیار ہوئی پئی ماشاءاللہ۔ سفیدے وی بڑے بہترین جیہڑے نا، انہاں دا وی ماشاءاللہ اگاؤ چنگا ہویا ہے، چنگے جمے نے۔ باقی جیہڑے گھٹ ہن، او اگے وی ویڈیو دسیا، پھگن چیتر وچ اسی لاواں دے۔ اے جلے تھوڑیاں سردیاں گزر گئیاں۔ باقی ہن ظاہری گل ہے، پانی دی واری ہن ساڈی سویرے ہی ہے۔ تے ایتھے ہی ویڈیو دا اسی اختتام کردے ہاں۔ تے امید کرنا کہ اصل ویڈیو انکمپلیٹ رہ گئی ہے۔ تے سویرے انشاءاللہ اسی نا نویں سر ویڈیو دی شروعات کرساں تے باقی تہاڈے نال سارا شیئر کرساں تے چوکی زمین اسی کیویں گڈدے ہاں، کی طریقہ کار ہے۔ باقی امید کرنا ایہہ ولاگ جیہڑا نا ایہہ وی تہانوں چنگا لگا ہونا ہے۔ تے انشاءاللہ اگلی ویڈیو چ ملاقات ہوسی۔ دعاواں یاد رکھیا، اپنا ڈھیر سارا خیال رکھیا، میری طرفوں ڈھیر سارا پیار۔ اللہ حافظ۔